شمار دری ہے تہجد ویلائے معمول دے مطابق میری اکھ کھلنی ہے میں دے دھیاں دیوار دے وچو چار عورتاں ظاہر تین سارے نہ بولو جڑے چار نو منے دیو ہاتھ چار اما آمنہ پاک فرمین دیئے چار عورتاں ظاہر تھیاں میں ڈٹھے میں میرے قبیلے آلہ عورتاں کائنی میں سنان دی کوشش کریں دیا میرے قبیلے آلہ عورتاں کائنی او عورتاں میرے نال آیا میں پوچھنا کیتے میں بی بیاں دساو ہاں تسا کون ہوئے پہلی بیوی آدھی آمنہ مبارک ہووی میں آدم دی بیوی ہوا چرائے بیبیاں اپنا تعارف کرویں دل اما آمنہ پاک پوچھ دیئے کیوں آئے وے بیبیاں آدھن اسا آپے نہیں آیا ساکو بھیجن والا خود رب العالمین اما آمنہ پاک پوچھ دیئے کیوں آئے وے عاشق لوگ لکھ دل جندی خاطر کل کائنات بنے جندی خاطر کل کائنات بانی اج اس دی آمد ہے جندے صدقے دن تے رات بنی اج اس دی آمد ہے جندی خاطر کل کائنات بنی تو سوہنا جگ تو ود سونا تیرے حسین جمال دے عاشق ہیں تیری زلف دے ول وچ دل پھس گئے تیری زلف کمال دے عاشق ہیں یا رسول اللہ تیری گال مٹھی ود ماکھی تو تے تیری ہر گال دے عاشق ہیں جھلے نور زلے خاں یوسف دی اساں تائیں لجپال دے عاشق سبحان اللہ حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جانے